لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. وقال تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہیں وہیں گھر بنانے کو دل چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہیں وہیں گھر بنانے کو دل چاہتا ہے. وہ سونے سی مٹی وہ سونے سے کنکر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے. جو پوچھا نبی نے کہ کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے ہونٹوں پہ آیا. جو پوچھا نبی نے
کہ کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے ہونٹوں پہ آیا، وہاں مال و دولت کی کیا ہے ضرورت، جہاں دل لٹانے کو جی چاہتا ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کو دل چاہتا ہے۔ جو دیکھا ہے روئے جمال محمد تو طاہر عمر مصطفیٰ سے یہ بولے، جو دیکھا ہے روح جمال محمد تو طاہر عمر مصطفیٰ سے یہ بولے، بڑی آپ سے دشمنی تھی مگر اب غلامی میں آنے کو دل چاہتا ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کو دل چاہتا ہے۔ وہ سونے سے کنکر، وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے۔ ستاروں سے یہ چاند کہتا ہے ہر دم، تمہیں کیا بتاؤں وہ ٹکڑوں کا عالم۔ ستاروں سے یہ چاند کہتا ہے ہر دم، تمہیں کیا بتاؤں وہ ٹکڑوں کا عالم۔ اشارے میں آقا کہ اتنا مزہ تھا کہ پھر ٹوٹ جانے کو دل چاہتا ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کو دل چاہتا ہے۔ جہاد محبت کی آواز گونجی، کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی۔ جہاد محبت کی آواز گونجی، کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی۔ اگر دو اجازت تو جام شہادت لبوں سے لگانے کو دل چاہتا ہے۔ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کو دل چاہتا ہے۔ وہ سونے سے کنکر، وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو دل چاہتا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا ایک منفرد پہلو تواڈے سامنے عرض کرنا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت ذمہ دار شہری، چونکہ آقا علیہ السلام ساڑھے واسطے آئیڈیل اور نمونہ نے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اللہ تعالیٰ نے آپ نو ساڑھے واسطے بہترین نمونہ رول ماڈل دے طور تے پیش کی۔ اسی زندگی دے جس شعبے نو بھی ویکھیے، اگر او دے اندر اسی عزت پانی ہے، او دے اندر اسی ترقی حاصل کرنی ہے، تو پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ نو سامنے رکھنا پوے، چونکہ اسی معاشرے دے نال منسلک ہو کے رہنا ہے۔ معاشرے چ ان محلیاں دے اندر، شہراں دے اندر زندگی بسر کرنی، تے سانو پتہ ہونا چاہیے ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت ایک شہری دے ہون دے ناطے نال آپ دا کی برتاؤ سی۔ ایک غیور اور ذمہ دار شہری بننے واسطے سانو ان اصولاں نو سمجھنا پوے گا جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنائے سے۔ جڑا ذمہ دار شہری ہوندا ہے او دیاں دو تین خوبیاں ہوندیاں۔ نمبر ایک، زبان دا اچھا ہوئے، اپنی زبان تو لوگوں نو تکلیف نہیں دیندا۔ لوگ معاشرے چونوں ہی اچھا جان دے، او دی تعریف کر دینے، او دی قریب آن دینے جڑے بندے دی زبان اچھی ہوئے۔ زبان اچھی ہوئے نا تو لوگ تو انہوں بیٹھے ہوئے ملن گے بندے دے کول، ڈیرہ لگیا ہوئے گا، تے زبان بندے دی بری ہوئے تے بندے رستہ ہی بدل کے چلے جاندے ہیں۔ یہ دے فتنے تو بچو۔ نمبر دو، بندے دا اخلاق اچھا ہونا چاہیے۔ اخلاق اچھا ہوئے گا تو پھر میں سنیا ہے، ویکھیا ہے، جتھے جاؤ روزانہ سفریں چونے ہیں، لوگ دس دے نے بھی بھائی قاری صاحب اے ساڑھے بزرگ آئے نے، ساڑھے محلے اندر ماشاءاللہ بڑے اچھے بندے نے، ساڑھا پورا محلہ، ساڑھا پورا جڑا علاقہ ہے نا جی، انہاں دی بڑی عزت کردہ ہے۔ کیوں؟ او دی وجہ انہاں دی ماشاءاللہ اخلاق بڑا اچھا ہے، لوگاں دے کام آندے نے، محبت کردے نے، پیار کردے، اچھے اخلاق والا انسان۔ نمبر تین، او دے اپنے بیگانے نال تعلقات اچھے ہوندے۔ کئی لوگ ایسے ہوندے نے معاشرے دے اندر، لوگ اپنے مسائل لے کے انہاں دے ڈیریاں تے جا کے بیٹھے، بھی ساڈا تنازع بنیا، مسئلہ بنیا تے تسی ذرا، تے ظاہر لوگ او دے کول کٹھے ہون گے نا، اونوں کہن گے جدے بارے لوگاں نوں اعتماد ہے بھی بھائی اسی اپنے ہیں یا بیگانے ہیں، گل حق دی کرے گا، چونکہ بندہ اپنے نال بھی اچھے تعلق رکھدا ہے، بیگانے نال بھی اچھے تعلق ہے، تو جدا اپنے نال ہی چنگا نہ ہوئے اودے کول بیگانے کیڑے نے آنا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے ہر لحاظ نال ہی کامل و اکمل بنایا، اشرف و اعلیٰ بنا، لیکن اے تینے خوبیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ نو اگر پڑھو تے آپ اچھے تینے نمایاں خوبیاں، آپ ایک ذمہ دار اور غیور شہری سے، زبان آپ دی سب تو اچھی، اخلاق آپ دا سب تو پیارا، اور تعلقات تے پھر آپ دے لوگاں دے نال ایسے پیارے سن کہ دشمن بھی تعریف کریوں بغیر نہیں رہ سکے۔ لہذا ایک ذمہ دار اور غیور شہری بن کے زندگی گزارنی ہے تو پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ تے عمل کرو۔
آؤ ذرا اے میں مختلف نبی پاک دی سیرت دے پہلو مختلف خطبات اندر تواڈے سامنے تاں رکھ رہا کہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم صرف نماز دے معاملے چی ساڈے واسطے رول ماڈل نہیں نے، حج زکات کیویں ادا کرنی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ ویکھنا ہے، نہیں معاشرے اندر زندگی کنج گزارنی ہے ایتھے بھی نبی پاک دا طریقہ ویکھنا ہے، ہر لحاظ نال نبی پاک علیہ السلام ساڈے واسطے اسوہ حسنہ۔ آؤ ذرا آج سنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذمہ دار اور غیور شہری۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی ان لوگاں واسطے نمونہ بنائیے، کن لوگاں واسطے؟ فرمایا جڑے اللہ دی ذات تے ایمان لے آئے، اللہ دی وحدانیت تے ایمان رکھ دینے، قیامت دے دن تے ایمان رکھ دینے، اللہ دا ذکر کرنے والے، اللہ دا شکر کرنے والے جڑے لوگ نے انہاں واسطے میرے نبی دی زندگی نمونہ ہے، اسوہ حسنہ ہے، رول ماڈل ہے۔ کی معنی اس گل دا؟ حضرات محترم بعض سکھاں نے بھی نبی پاک علیہ السلام دی زندگی تو کچھ اصول لے ہوئے نے، ہندو بھی، عیسائی بھی، یہودی بھی اپنیاں کتاباں اندر بھی میرے پیغمبر دی سیرت طیبہ دے نمایاں پہلو لکھ دینے، مگر اللہ تعالیٰ فرما دینے اسی انہاں واسطے نمونہ بنایا ہے جڑے ایمان والے۔ اس گل دا کی مطلب ہے؟ سادے لفظاں دے اندر اندہ مفہوم ہے کہ نبی پاک دا طریقہ اپنان دا، حضور دی سیرت نو اپنان دا فائدہ ہندوان نو نہیں ہونا، سکھاں نو نہیں ہونا، عیسائیاں نو نہیں ہونا، بلکہ ایمان والیاں نو ہونا ہے۔ درجات ایمان والیاں دے بلند ہونے نے، آخرت کامیاب ایمان والیاں دی ہونی ہے۔ فرمایا لے ایمان میرے پیغمبر دی زندگی نو ویکھ کے زندگی گزارو، میرے پیغمبر دی سیرت طیبہ نو اپنے سامنے رکھو نا۔ آج جسی بالخصوص ایک ذمہ دار شہری ہون دے ناتے نال، غیور شہری ہون دے ناتے نال نبی پاک دی سیرت تے غور کرنا ہے کہ میرے پیغمبر دا وطیرہ کی سی، میرے نبی کنج ذمہ دار شہری سن، میرے نبی نے معاشرے اندر زندگی کنج دی گزاری ہے، میرے پیغمبر نے معاشرے دے اندر لوگاں دے نال تعلقات کیسے رکھے نے۔ توجہ کرے آجے، ذرا غور کرے آجے، ذمہ دار شہری دی پہلی خوبی یہ ہوندی ہے کہ وہ زبان دا چنگا ہوئے گا، جدی زبان چنگی ہونی ہے لوگوں دے قریب آنگے۔ تے اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا اسی تو انہوں نرم دل بنایا ہے، نرم لہجے والا، میٹھی زبان والا بنایا ہے۔ نرم لہجہ توڑا نہ ہوندہ، نرم دل توڑا نہ ہوندہ، کسی نے توڑے قریب ہی نہیں شیانا، کسی نے توڑی گالی نہیں سی سننی۔ میرے پیغمبر دی بولیاں پیاریاں سن، میرے نبی دی زبان بڑی اچھی سی، میرے نبی دی زبان چ نرمیاں بڑیاں سن، میرے نبی دا مزاج بڑا پیارا سی۔ تاہی تے کوئی فارس تو چلیا تے میرے نبی دا غلام بنیا، کوئی روم تو چلیا میرے نبی دا غلام بنیا، کوئی حبشے
شاداب شی بلال میرے نبی دا مؤذن بنیا اللہ اکبر لوگ آندے گئے نبی پاک تو جانا وار دے گئے اللہ اکبر میں توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو میرے نبی دی زبان کتنی پیاری سی سب تو پہلے اسی اپنے آپ تے غور کرنا ہے کہ اسی ذمہ دار شہریاں تے ساڑھے اندر وہ صفتاں بھی پائیاں جاندیاں نے کہ نہیں ساڑھی زبان کنج دیئے رسول اللہ دی زبان کنج دی سی صلی اللہ علیہ وسلم امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے اللہ دے نبی نے کسے نو کدی لان تان نہیں سکی تھی سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ فرمان دینے اللہ دے نبی نے کسے دا نام لے کہ کدی کسے تے لانت نہیں سکی تھی ہاں میرے پیغمبر نے بعض اعمال بالکل دسے نے کہ اے عمل کرنے والا بندہ لانتی ہے جویں قرآن چلا نے بھی جھوٹیاں نو لانتی آکھے آئے مشرکاں نو لانتی آکھے آئے میرے نبی نے بالکل انج دے معاملات دسے نے کہ جڑا بندہ عمل کرے گا لانتی ہو جائے گا مگر میرے پیغمبر نے کدی کسے دا نام لے کے لانتی نہیں آکھیا کسے دا نام لے کیوں دیتے لانت نہیں پائی اللہ اکبر لہذا ویر جی میرے نبی دی زبان تے غور کرو نا میرے پیغمبر علیہ السلام کسے تے لانتان نہیں سی کر دے تے ساڑھا معاشرہ کیے اسی گل گل تے لوگاں تے لانتان پانے آ گل گل تے لوگاں تے تہن کرنے آ اللہ اکبر زندہ تے زندہ ساڑھے کڑھوں مرے بھی لوگ محفوظ نہیں اسی مرن والے ہیں تے بھی لانتاں کرنے آ حالہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑے بندے فوت ہو جاننا انہاں تے لانتاں نہ کریا کرو آقا فرماندے نے قیامت دے قریب جا کے لوگ مرن والے ہیں تے بھی لانتاں کرن لگ جانگے حالہ انہاں دے عمل انہاں نال نے تے تہاڈے عمل تہاڈے نال نے ساڈے معاشرے تے ڈیڑھ بد نصیبے پے ہوئے نے جڑے نبی پاک دے صحابہ تے لانتان کرن لگ جاندے نے صحابہ دے بارے تبرہ بولن لگ جاندے نے اللہ اکبر تے میرے نبی کسے زندہ بندے دا نام لین کیوں دیتے لانت نہیں سی پایا کر دے اور ایک مسئلہ اور ذہن نشین کر لو بعد دے باپ لوگاں دا تقیہ کلام بڑھیا ہویا ہے ایویں ہی لانتاں کری جانگے ایویں ہی تان کری جانگے میرے پیغمبر نے فرمایا کوئی بندہ اگر کسے تے لانت بیچ دائے اگر وہ بندہ لانت دا مستحق نہ ہویا اے لانت واپس ہندے تے پلٹ آئے گی اے بندہ خود لانتی بن جائے گا لہذا ویر لانتان نہ کریا کر زبان چنگی بنا تے زبان اپنی سونی بنا لے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے اللہ دے نبی اپنی زبان نل کدی کسی نو گالی نہیں دیتی حضور گالی نہیں سی دیا کر دے حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت نبی پاک نے فرمایا جابر تینوں پتہ ہے تیرے نبی نو لوگاں نو گالی دینا چنگا نہیں لگدا گالی دینا مینوں پسند نہیں تے ساڈا مزاج کیے جتھے کھڑے ہو گے جنوں ویکھے اونوں گالی باپ نو وی گالی ماں نو وی گالی بھائی نو وی گالی بہن نو وی گالی محلے والیاں نو گالیاں رشتہ داراں نو گالیاں علاقے والیاں نو گالیاں اللہ اکبر ساڈی زبان تے گالی اتنی عام ہو گئی ہے اوے لوگاں نو تے گالیاں ہی گالیاں ساڈا مزاج ایندا موٹر سائیکل دی کک ماری نہ وجی تے موٹر سائیکل نو گال ہوندا نہیں ایسا کال کر رہا تے نمبر نہیں ڈائل ہوندا تے موبائل نو گال نیٹ ورک نو گال بجلی چلی گئی ہے تے بجلی نو گانا اسی تہاڈا دا پتہ نہیں جدوں چھوٹے ہوندے سی نا تے اودوں بجلی چلی جانی نا تے سانوں کئی وار لوکاں دیاں گلاں ہوندیاں نے تے اودوں بچیاں رل جانا تے سنیا سی پتہ نہیں ہن کنے کیا سی آکھے 100 گال گن کے کڈو نا واپٹاں نوں تے بجلی آ جاندی انج دیاں گلاں یعنی بناتیاں لوکاں نے معاشرے گال عام ہو گئی ہے گال جیب ہاتھ پایا جے پیسے نہیں نکلے تے جیب نو گالاں کڈن لگ گیا کڑی دی سوئی بند ہو گئی تے کڑی نو گالاں کڈن لگ گیا نا میرے مسلمان بھائیو نکی نکی گل تے گالیاں نکالنیاں اور لامتاں پانیاں زبان گندی استعمال کرنی اے ایمان والے دا شیوا نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمان دا ہاتھ بھی کسے نو تکلیف نہیں پہنچاندا تے مسلمان دی زبان بھی کسے نو تکلیف نہیں پہنچاندی تے ساڈا وتیرا کیے بندے کہہ رہے ہوندے نے اجے میری زبان کھلی نہیں اجے میں بولیا نہیں اجے میرا ہاتھ نہیں تینوں لگیا
میرے ہاتھ لگ گیا تیریاں نسلاں یاد رکھن گیاں انہوں لگے نہیں یا نہیں تاڑے ایمان نو لگ گیا نہیں انہوں تاڑے پتہ نہیں ہاتھ لگے کہ نہیں لگے تیرے ایمان نو لگ گیا ہاتھ اللہ دے نبی فرماندے نے ایمان والے دا ہاتھ بھی کسی نو تکلیف نہیں دیندا ایمان والے دی زبان بھی کسی نو تکلیف نہیں دیندی تو یہ آندہ ہی میرا لگے ہی نہیں اجے تینوں نہ میرے مسلمان بھائیو اپنی زبان اچھی بنا لو زبان میرے پیغمبر علیہ السلام میٹھے بول بولیا کر دے پیارے بول بولیا کر دے اے سونا من موڑا یوں تو گلاں بھی مٹھیاں سونا من موڑا یوں تو گلاں بھی مٹھیاں جنہ سن لیاں یونا جانوار دیتیاں سونا من مونا میرے پیغمبر دی زبان بڑی پیاری سی بڑی پیاری لہذا بھی جی زبان اچھی بنا لو زبان بندے دی پہچان کرم دیئے جویں دی زبان ہوئے گی اونج دی تیری شناخت ہوئے گی اونج دی تیری جناب اونج دی تیری پرسنیلٹی ہوئے گی زبان بڑی عجیب چیز جے اے زبان غوثی آباد دے چوک چ بندیاں نو جتیاں بھی مران دیئے اے زبان بندے نو تخت تے بھی بٹھا دین دیئے اے زبان بندے نو شیطان بنان دیئے اے زبان ہی بندے نو محبوب عوام بنان دیئے زبان چنگی تیرا رویہ چنگا زبان چنگی تیری شہرت چنگی یہ زبان گندی تیری شہرت گندی میں مثال دیا کرنا ماں اللہ اکبر ایک بندہ آیا انہیں جناب اتھوں آیا جے ملت چوک تو مسجد مبارک اندر اس بندے نے آنا ہے اور ایتھے آکے انہیں جناب جمعہ پڑھنا ہے وہ بندہ آیا حضرات محترم آنا تے ہے نال ویکھو نا کارنر تے ساڑی مسجد ہے ایتھوں نے بندے نے آنا سی تے جناب مسجد انٹر ہو جانا سی مگر انہیں کی کیتا ایتھے آیا ایتھوں چوک تو واپس مڑ گیا پچھلی گلی اندر گیا تے وہ تو بڑا کھا کے پھر واپس آیا تے مسجد اندر آ گیا انہوں پوچھیا یار ایتھے تینوں ویکھے آئے مسجد دے قریب آ کے مڑ کے آئے تے ادھروں ہو کے قادلی آئے ہیں انہیں کہا جی مینوں بھی پتہ ہے ادھر رستہ ہے مینوں بھی پتہ ہے آسانی سی مگر میں بڑا تاں پایا ہے جڑا بندہ باہر کھڑوتا سی چوک اندر اے دے شر تو بچن واسطے رستہ بدل لے آئے بھائی جان کی وجہ آندھوں دی زبان بڑی گندی ہے زبان بڑی پیڑی ہے بول دے تے بڑی گندی گفتگو کر دے او دے شر تو بچیاں ماں او دی گندی زبان تو بچیاں تو آنو نہیں پتا مولوی صاحب بڑا شیطان بندہ جے بڑا گندہ بندہ ہے زبان ان دی شناخت کی کرائی انہوں شیطان کوا رہی ہے تے گالتے زبان دیئے نادرات محترم بندے تیار ہوندے نے ایتھوں کتھے جا رہے ہو اکھے جمعہ پڑھن جا رہے ہیں کدے پیچھے پڑھو گے اسی کاری خالد مجاہد صاحب پیچھے پڑھاں گے کاری یاسین بلوچ صاحب پیچھے پڑھاں گے ایتھوں بندے تیار ہوندے سن تے جناب شیخ کلونی پہ جاندے سن کتھے جا رہے ہو اوتھے جمعہ پڑھنا ہے کدے پیچھے پڑھو گے قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ تعالیٰ علیہ پیچھے جمعہ پڑھن جاندے سن بندے محلیاں وچوں آئے ہے تسی میرے سامنے میرے ویر آئے بیٹھے جے اللہ اکبر کوئی غوثیہ باپ دے رہائشی کوئی جناب حضرات محترم حاجیہ باپ دے رہائشی کوئی جمیلہ باپ دے رہائشی کوئی گرین ٹاؤن دے رہائشی کوئی نور پور دے رہائشی کوئی تاج کلونی دے رہائشی اے آس پاس گرد و نواتوں کئی میرے بھائی دوسرے شہران تو آئے اللہ دی توفیق دے نال مگر گال سنو نا کا دے لئی یار ایڈا سفر کا دے لئی ایڈی محنت کا دے لئی ایڈی مشقت کا دے لئی یار ایتھو جان دی ہو پتوں کی جمعہ پڑھن ایتھو جان دی ہو دوسرے محلیاں جمعہ پڑھن ایتھو جناب دوجے محلیاں چیتھے جمعہ پڑھنا ہے جے گال کیے تے بندیاں دا جواب ہوندہ ہے حضرت جی زبان بڑی مٹھی ہے قرآن سونا پڑھ دینے بیان اچھا کر دینے تاں سفر کرنے گل تے زبان دیئے نہ ساری اوہ او دی گندی زبان انہوں شیطان کواندی پئیے اے دی چنگی زبان انہوں محبوب عوام کواندی پئیے زبان چنگی تیری شہرت چنگی زبان اچھی بنا اپنا کردار اچھا بنا لے اللہ اکبر نبی پاک دی زبان بڑی مبارک میرے پیغمبر دی زبان بڑی پیاری تے اللہ وہ سونا بولے تے بن دے سپارے سونا بولے
تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمنان بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے مکڑے دے انوار ویکھو او دے مکڑے دے انوار ویکھو اللہ اکبر میرے نبی دا کردار میرے نبی دی زبان حضرات محترم زبان چنگی ہے تائیں تے راتی لوک لوک کے کافر بھی قرآن سننا دے سن زبان اچھی سی نا زبان چنگی ہوئے دنیا بندے دی دیوانی ہو جاندی ہے دیوانی اللہ اکبر پہلے نمبر تے ذمہ دار شہری بننا ہے اپنی زبان اچھی بنا اپنی زبان بہتر بنا لے اللہ اکبر اس زبان اللہ دی عدالت کئیاں نو پھڑا دینا ہے تے کئیاں نو چھڑا دینا ہے زبان چنگی بنا دوسرے نمبر تے بندے دا اخلاق اچھا ہونا چاہیے کردار اچھا ہونا چاہیے تے میرے نبی دی اخلاق دے کیا کہنے اللہ فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پیغمبر دا اخلاق اللہ فرمان دینے اسی تے اپنے نبی نو خلقی عظیم دا پیکر بنایا ہے ویر اپنا اخلاق چنگا بنا اخلاق چنگا ہوئے گا لوگ تیریاں تعریفاں کرنگے اخلاق چنگا ہوئے گا لوگ تیرے تو سکون اندر ہونگے اللہ اکبر اخلاق بڑی چیز مانے رکھ دیجئے اللہ اکبر میری ماں پین سنیاں جے توجہ دے نال نبی پاک علیہ السلام نو دسیا گیا اللہ دے نبی جی ساڑھے محلے دی ایک عورت ہے بڑی نیک خاتون ہے بڑی جناب تہجداں پڑھنے والی نمازاں دی پابندی کرنے والی صدقہ خیرات کرنے والی عورت اللہ اکبر مگر ان دا اخلاق بڑا برا ہے وہ دا اخلاق اچھا نہیں ان دا ویار اچھا نہیں کہ حضور فرماتے نے ہیا فی النار جہنم اندر جائے گی نمازاں کام نہیں آنیاں تہجداں کام نہیں آنیاں اللہ اکبر صدقے کام نہیں آنے کیوں فرمایا اللہ اکبر ان دا اخلاق چنگا نہیں کردار چنگا نہیں لوگ کہیں دے نہیں اے ایس کار تو بڑا آئی جائے آجے اے نا دی بی بی دا اخلاق ایڈا گندہ ہے او دا وطیرہ ہے نا ایدے تو بچو ایویں گاڑا اینے کرنیاں نے انہیں بدتمیزی کرنی ہے تو اڑے ناڑ اے فلانے بندے نو اپنی گال لچ نہ پایا جے انہیں کوئی نہ کوئی نوائی مسئلہ کر لینے انہیں کوئی نہ کوئی نوی ٹینشن بنانی انہیں کوئی نہ کوئی لڑائی دی انہیں جناب تیلی لانی لیا کے نہیں اپنا اخلاق چنگا بڑا صحابہ کہنے لگے اللہ دے نبی ایک اور عورت ہے نماز ہی مشکل نال پڑھ دیئے فرضی زیادہ صدقہ نہیں کر سکتی ایڈی تہجد گزار عورت نہیں ہے اللہ دے نبی جی مگر ان دا اخلاق ایڈا چنگا ہے محلہ ان دیتے بڑا راضی ہے وہ دا کردار ایڈا چنگا ہے کہ لوگ ان دیاں تعریفاں کر دینے محلہ بڑے سکون اندر ہے تے حضور فرما دینے ہیا فی الجنہ جنت جائے گی جنت اندر اخلاق چنگا تے جنت پکی اخلاق گندا تے جہنم پکی اخلاق چنگا بڑا میرے نبی دا اخلاق بڑا پیارا سی اخلاق اللہ اکبر نبی پاک علیہ السلام تے پہلی وحی نازل ہوئی تے نبی پاک پریشان ہوئے فرمایا خدیجہ انج لگدا ہے میں ہلاک ہو جاواں گا تے ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ فرماتیاں نے کلا واللہ ما یخزیک اللہ عبدا انہیں اللہ دی قسمیں اللہ تو انہوں کدی ضائع نہیں کرے گا کیوں توڑا اخلاقی بڑا اللہ توڑا کرداری بڑا اللہ تسی صلہ رحمی کرنے والے غریبان دے دکھ ونڈن والے ماڑیاں دے بوجھ اٹھان والے مہمان نوازیاں کرنے والے تے حق والے دا ساتھ دین والے جے اخلاق میرے نبی دا ایڈا پیارا اخلاق سی اللہ اکبر تائیں تے یہود
یہودی بھی اپنے فیصلے میرے نبی کو لے کے آ جاندے سن، حضرات محترم غیر مسلم بھی نبی پاک علیہ السلام کو آ جاندے سن اپنے مسائل لے کے۔ بندے دی زبان چنگی ہوئے، بندے دا اخلاق چنگا ہوئے، او بندہ ذمہ دار شہری جے، او بندہ غیور شہری جے، معاشرے دے اندر سونی زندگی گزاردا پیا ہے۔ اے بھائیو آپاں ساریاں مر جانا ہے، موت پتہ نہیں کیڑے ویلے آئے۔ اے کل رات میں موت نو بڑا قریب تو ویکھیا، بڑا قریب تو ویکھیا۔ اللہ ایک حادثہ پر اللہ تعالیٰ نے اپنی رحمت نال بچا لیا۔ یقین کر جو موت دا کوئی پتہ نہیں ہے، اس حالت اچ مار بھی تینوں مرن تو بعد لوگ چنگے لفظاں چ یاد کریں۔ انج نہ مری کہ تم مر جائیں تے لوگ کہن چنگا ہی ہے جان چھٹ گئی ہے۔ اے بندے جڑے لوگ نہیں نا، اللہ دی زمین تے گواہ نہیں تیرے، جویں دی گواہی تیرے مرن دے بعد نہ دے چھڈی نہ اونج دا سلوک ہونا ہی۔ رسول اللہ بیٹھے سن نا، ایک میت نو لے کے لوگ گزرے تے صحابہ کہن لگے بندہ بڑا چنگا سی، بڑا صالح بندہ سی، بڑا لوگاں نوں ایں تو فائدہ ملدا سی۔ تے حضور فرماندے نے واجبات یہ واجب ہو۔ ایک اور میت، صحابہ کہنے لگے چنگا ہویا ہے تو جان چھٹی، بڑا شریر آدمی سی۔ حضور فرماندے نے واجبات، اللہ دے نبی دونوں دی واری۔ تے نبی پاک نے فرمایا میرے صحابہ گل سنو، جدے مرن تو بعد تسی ہوندیاں نیکیاں تے خوبیاں بیان کیتیاں نے، او دیتے جنت واجب ہو گئی، تے جدہ شر بیان کیتا او دیتے جہنم واجب ہو گئی۔ مار جانا ہی تے لوگ یاد کر دینے پیچھوں، مزہ تے وے تو مار جائیں تے لوگ چنگے لفظیں چی یاد کرن، اچھے لفظیں چی یاد کرن۔ تاں تے نبی پاک نے فرمایا جدوں کوئی فوت ہو جائے نا، انہوں چنگے لفظیں چی یاد کریا کرو، دیاں نیکیاں لب لب کے بیان کرو، تواڈیاں گلاں دی وجہ کر کے، ناکیاں بیان کرن دی وجہ کر کے اللہ انہوں معاف کر چھڑے گا۔ وہ دے عیباں تے پردہ پا چھڑو، تسی اللہ دی زمین تے رب دے گواہو۔ حضرات محترم کردار چنگا بنا لو، اخلاق چنگا بنا لو۔ میرے پیغمبر ذمہ دار شہری سن، اخلاق بھی چنگا، زبان بھی چنگی۔ تے تیسری گل سن لو، نبی پاک علیہ السلام دا وتیرہ بھی لوکاں نال بڑا چنگا سی۔ میرے پیغمبر دے تعلقات بھی لوکاں نال بڑے سونے سن۔ اللہ اکبر، تعلقات دے حوالے نال چند سن لو مثالاں۔ معاشرے دے اندر رہنا ہے، شہر دے اندر زندگی گزارنی ہے، تہاڈا تعلق محلے داراں نال بھی چنگا ہونا چاہیدا ہے، گھر والیاں نال بھی چنگا ہونا چاہیدا ہے، بہن بھائیاں نال بھی چنگا ہونا چاہیدا ہے، رشتہ داراں نال بھی چنگا ہونا چاہیدا ہے، محلے داراں نال بھی چنگا ہونا چاہیدا ہے۔ نبی پاک علیہ السلام دا معمول کی سی؟ میرے پیغمبر دے کنج دے تعلقات سن لوگاں دے نال؟ سب تو پہلے آؤ ذرا عزیزو اقارب دی تانوں گل سناواں۔ میرے پیغمبر دا اپنیاں نال کیسا کردار سی؟ ساڈا مزاج ہو رہے، اسی لوکاں نال بعض دفعہ بڑے چنگے ہوندے ہاں، گھر والیاں نال چنگے نہیں ہوندے، گھر والیاں نال ساڈا مزاج چنگا نہیں ہوندا۔ باہر لوکاں چ مٹھیائیاں چل رہیاں نے، کڑھائیاں چل رہیاں نے، ڈشاں چل رہیاں نے، ایس کریماں چل رہیاں نے، آج کل سردی آ گئی، مچھلیاں چل رہیاں نے، تے گھر والیاں واسطے ساڈے کول دال دے پیسے کوئی نہیں، گھر والیاں واسطے ساڈے کول سبزی دے پیسے کوئی نہیں۔ گھر آ جانے ہاں ساڈیاں اکھاں متھے تے آ جاندیاں نے، گھر آ جانے ہاں گل پین نو آنے ہاں۔ نہیں نبی پاک فرماندے نے لوگو تواڈے وچوں چنگا بندہ ہوئے جڑا اخلاق دا چنگا ہوئے، تے تواڈے وچوں چنگے اخلاق والا ہوئے جڑا گھر والیاں نال چنگا ہوئے، اپنے بیوی بچیاں نال چنگا ہوئے۔ میرے نبی دا کی تعلق سی، میرے نبی دا کی وتیرہ سی اس حوالے نال؟ میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں چونکہ ایک وقت اندر 9 بیویاں رہیاں نے، تے نبی پاک علیہ السلام دی روٹین کی سی؟ آپ آقا علیہ السلام ایک رات ایک بیوی کل بسر کریا کر دے سن، تے ایسا نہیں کہ ایک بیوی کل چلے گئے تے دوجیاں دا پتہ ہی نہیں لینا۔ نہیں جدوں میرے نبی عصر دی نماز پڑھیا کر دے تے عصر دی نماز دے بعد ساریاں بیویاں دے گھر چکر لگایا کر دے، ساریاں بیویاں دا خیال کریا کر دے، ساریاں بیویاں دی ضروریات پوچھیا کر دے، اور اللہ دی رحمت نال مہیا کریا کر دے اپنی توفیق دے مطابق۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، میرے نبی دا اپنے دے نال وتیرہ اے وے، اللہ دے نبی جدوں ہی جاندے سن کتے باہر تے جدوں واپس آندے سن، پہلی گل تے جدوں باہر جاندے سن بیوی
بیویاں دے اندر قرآن دازی کر دے ایک کہلیا جنہ قرآن نکڑا دونوں نال لے کے جاندے سن تے عام روٹین دے اندر نبی پاک جدوں واپس آندے سن تے اللہ دے نبی ساریاں بیویاں دے گھر چکر لگانا اور سپیشلی طور تے میرے نبی بیٹیاں دے گھر چکر لانا اپنیاں تیاں دی خیر خبر لینی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جانا انہاں دے بچیاں نو چکنا تے چمنا تے پیار کرنا اللہ اکبر جنگ بدر ہے نا تے میرے پیغمبر فتح یاب ہو کے آئے خوشی دا موقع ہے مدینے آلیاں میرے نبی دا استقبال کیتا تے میرے نبی دیاں نظران تلاش کر رہی نے میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی تے آقا علیہ السلام نو دسیا گیا سونےو تواڈی بیٹی رقیہ وفات پا گئی ہے تے نبی پاک علیہ السلام دیاں اکھاں برس گئیاں فیصلہ پا دیا تیاں دا پیار باپ دے دل اندر وکھرائی ہوندا ہے تیاں دے رشتے بھی بڑے انوکھے ہوندے نے تے اللہ دے نبی کولوں رہیا نہ گیا میرے نبی رو پے تے آقا فرماندے نے صحابہ مینوں لے چلو میری بیٹی دی قبر تے مینوں وکھاؤ نا میری دھی دی لاحت کتے وے اللہ دے نبی گئے اپنی بیٹی دی قبر تے رو رو کے دعاواں کیتیاں اللہ اکبر کیتے آقا فرماندے نے لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے جن نے میری دھی فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا صلی اللہ علیہ وسلم کیتے میرے نبی اپنی بیٹی دے بچیاں نو چک لیندے سینے لا لیندے تے کہندے اللہ مینوں حسنین نال بڑا پیار ہے تم ہی انہاں نال پیار فرما اللہ جڑا انہاں نال پیار کرے تو انہاں نال پیار فرما وتیرا میرے پیغمبر دا ذمہ دار جڑا شہری ہوندا ہے نا سب تو پہلے اپنے گھر والیاں نال چنگا ہوندا ہے گھر والیاں نال اس نے سلوک کردا ہے اللہ اکبر اگے لے کے جاواں میرے پیغمبر دا اپنیاں دے نال وتیرا اپنیاں دے نال تعلق اس انداز دا وے اگے لے کے چلنا حضرات محترم نبی پاک علیہ السلام ذمہ دار شہری ہون دے ناطے نال اپنے ہمسایاں دے نال آپ دا کیسا تعلق سی نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت جبرائیل علیہ السلام نے مینوں ہمسایاں دے اس قدر حقوق بیان کیتے کہ مینوں ڈر لگن لگ گیا کہ حضرت جبرائیل کیتے جاب ہمسایاں نوں وراثت دا وارث بھی نہ بنا سٹن تے ساڈی تے سب تو وڈی جنگی انہاں ہمسایاں نال ہوندی ہے سب تو وڈی لڑائی ہمسایاں نال ہوندی ہے اللہ میرے پیغمبر فرماندے نے اے میرے یار ابو ذر رضی اللہ تعالیٰ جدوں وی گھر وچ سالن بنانا ہے نا تے او دے چ شوربا زیادہ رکھ لینا ہے تیرے گوانڈیاں نوں وی ضرورت ہو سکدی ہے ایک حدیث وچ آقا فرماندے نے فرمایا صحابہ گوانڈیاں نال سلوک چنگیا کرے جے تسی پکے مومن بن جاؤ گے پکے مومن ایک حدیث فرمایا جڑا بندہ آپ چنگا کھا کے سوں گیا تے گوانڈی بھوکے سوں گے ہو کدی مومن نہیں ہو سکتا اسی کدی پوچھیا بھی تواڈے گھر کوئی شے بھی ہے کہ نہیں ہے اسی ہمسایاں دا کدی خبر گیری کیتی ہے بھی تواڈے گھر کو بچے بھوکے تے نہیں یا کی مسئلہ تانوں بن گیا کوئی ٹینشن اسی تے کناں نال آوازاں بھی سن لینے ہیں بچیاں دیاں سسکیاں بھی سننے ہیں پھر بھی نہیں پتہ لیندے بھی کوئی شے ہی نہ مانگ لے تے کوئی گل نہیں تلک الایام نداولھا بین الناس دن بدل جاندے اج ہوندے تے نے تیرے تے بھی آ سکدے نبی پاک علیہ السلام نے ہمسایاں دے حقوق بیان کیتے میرے نبی دا وتیرا کی سی ہمسایاں دے نال اللہ اکبر ایک صحابی نبی پاک کول آیا انہیں کہا اللہ دے نبی میں کھانا تیار کیتا ہے تے تانوں وی کھوانا چاہنا تے اللہ دے نبی امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول نے تے حضور فرماندے نے میں کلے نے کھانا ہے کہ میری عائشہ دا بھی کھانا ہے عائشہ نوں بھی کھلاؤ گے اللہ اکبر یعنی انہوں محسوس ہوندہ ہے انہاں گلاں تو اللہ دے نبی دا گوانڈیاں نال وتیرا بڑا چنگا سی جے چنگا نہ ہوئے تو گوانڈی دعوتاں تے بلاندے جے وتیرا چنگا نہ ہوئے تو کوئی دعوتاں تے بلاندا ہے میرے پیغمبر علیہ السلام دا وتیرا ہمسایاں دے نال ویر جی اپنے ہمسایاں دے معاملے چلا تو ڈریا کر انہاں دی حقوق دی پاسداری کر او کادا ذمہ دار شہری تے کادا مومن ہے او جڑا آپ کھا پی کے سوں گیا رج کے تے گوانڈیاں دے بچے ساری رات بھوک دی وجہ کر کے روندے رہے نبی پاک نے حکم دیتا ہے جدوں سالن بناؤ او دے چ شوربا بنا لو زیادہ پانی تھوڑا زیادہ پا لو تاکہ ہمسایاں نوں ضرورت
بن جائیں تے انہاں دے وی کم آیا کرو ساڈا وتیرا عجیب ہے حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ ایک یہودی انہاں دا ہمسایا یہودی تے وہ پریشان ہو گیا مقروض ہو گیا انہیں مکان ویچن تے لا چھڑیا نا کسی بندے حضرت عبداللہ بن مبارک دسیا تہاڈا ہمسایا مکان ویچنا چاہتا ہے آپ فوراً دے دروازے تے چلے گئے اے ویر تو مکان کیوں ویچنا چاہنا ہے انہیں کہا جی میں پریشان ہو گیا مقروض ہو گیا تے لوگ تنگ کر دینے بچیاں میریاں جوان نے میں کتھے جانا ہے میں پریشان ہاں میرے دروازے تے بندے آ کے گالیاں دے دینے کنے کہ تیرے تے کردہ ہے انہیں کہا جی 2000 دینار یا درہم میرے تے کردہ ہے فرمان دینے گال سن میں انہوں 1-2 دن دا ٹیم دے مکان نہ بیچی کہندہ جی ٹھیک ہے خاموش ہو گیا حضرت عبداللہ بن مبارک اپنے شاگرداں نو جا کے آکھیا دوستاں نو آکھیا تھوڑے تھوڑے پیسے کسے کڑو پڑھ کے پورے کیتے تے ہوندے دروازے تے ٹر گئے ویر اے لے پیسے تینوں اللہ بنائے مکان نہ ویچی تیریاں تیاں جوان کتھے جان گیاں پریشان ہون گیاں پیسے لے جدوں تینوں اللہ وسعت دے وے تو ادوں دے چھڈی میں تیرے کو مطالبہ نہیں کرانگا وہ آندا جی امام صاحب پیسے میں بعد وچ لینے نے پہلے مینوں دسو نا تسی مسلمان ہو تے میں یہودی ہاں تے تسی میرے تے ایڈی نیکی کیوں پہ کر دے جے حضرت عبداللہ بن مبارک کہندے نے سانو ساڈے نبی نے دسے آئے سانو ساڈے نبی نے دسے آئے کہ اپنے ہمسایاں نال چنگا سلوک کرنا ہے پاویں جویں دے مرضی ہون انہاں نال چنگا سلوک کرنا ہے اللہ اکبر تے او یہودی کہن لگا جی پیسے ضرور لواں گا مگر پیسیاں تو پہلے مینوں وی کلمہ پڑھا کے اس نبی دا مرید بنا لو اے جے ذمہ دار شہری ذمہ دار اللہ اکبر اسی آپ جناب ساڈا اپنا مول بڑا کدی ویکھے ہی محلے اندر سردی آ گئی ہے تو گرم کپڑے لے گرم جتیاں گرم جیکٹاں لے لیاں نے تے محلے چ بھی ویکھے ہی کنے یتیم نے جنہاں کول کپڑے کوئی نہیں اپنے محلے چ ویکھے ہی کنیاں بیوہ عورتاں نے جنہاں کول لباس نہیں ہے گرم جنہاں کول گرم جتی کوئی نہیں خیال کریا کرو نبی پاک ذمہ دار شہری میرے پیغمبر نے حضرات محترم وطیرہ اختیار کیتا او صحابی او جناب یہودی کہن لگا مینوں بھی اس نبی دا مرید بناؤ نا میں بھی کلمہ پڑھنا ہے اللہ اکبر ایڈے سونے نبی ایڈے اعلیٰ اخلاق والا بندہ ہو رہا ہی کوئی نہیں سنیا ویکھیا اللہ اکبر میرے نبی دے وطیرے ایڈے سونے طریقہ ایڈا سونا مینوں کہہ لین دیو محبت دے نال پیار دے نال اللہ اکبر دلدار جیا کوئی نہیں سرکار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں جنتاں وچ ہوون گے اکرام بڑے آلہ او جام بڑے آلہ انعام بڑے آلہ جنتاں وچ ہوون گے اکرام بڑے آلہ او جام بڑے آلہ انعام بڑے آلہ انعام بڑے آلہ پر اللہ اور آقا دے دیدار جیا کوئی نہیں اللہ اور سونے دے دیدار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں افکار جدے آلہ کردار یو دے آلہ افکار یو دے آلہ کردار یو دے آلہ سب نبیاں دے یاراں چوں ہن یار یو دے آلہ ابو بکر عمر عثمان کرار جیا کوئی نہیں ابو بکر عمر عثمان
کرار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں ہر ویلے میرے لب تے آقا دا ترانہ ہے ہر ویلے میرے لب تے آقا دا ترانہ ہے زہرا دا جو بابا ہے حسنین دا نانا ہے زہرا دا جو بابا ہے حسنین دا نانا ہے کل نبیاں رسولاں دے سردار جیا کوئی نہیں کل نبیاں رسولاں دے سردار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں الیاس یو دے رتبے اللہ نے ودائے نے الیاسیوں دے رتبے اللہ نے ودائے نے انہوں ختم نبوت دے رب تاج پوائے نے انہوں ختم نبوت دے رب تاج پوائے نے نبیاں دی امامت دے حقدار جیا کوئی نہیں نبیاں دی امامت دے حقدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں اللہ اکبر ذات محترم میں قربان جاواں میرے پیغمبر بیسیت ذمہ دار شہری میرے نبی دا اپنے نال بھی اچھا تعلق میرے نبی دا ہمسایاں نال بھی اچھا تعلق اگے لے کے چلنا میرے پیغمبر دا خادمہ نال بڑا اچھا تعلق سی اللہ اکبر نبی پاک فرماتے ہیں الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم فرمایا لوگو نماز پڑھیا جے اپنے خادمین نال چنگا سلوک کریا جے فیصلہ بادیو تسی کاروباری لوگ جے دکاناں تے ملازم رکھے نے ملیں چ ملازم رکھے نے فیکٹریاں چ ملازم رکھے نے گھراں چ کام کرن نو رکھے نے بعض جگہ مرد رکھے نے بعض دفعہ عورتاں رکھیاں نے نکی نکی گل تے گالیاں دیندے ہو تھپڑ مار دیو تکے مار دیو تنخواہاں کٹ دیو خاندان پڑھ دیو تے میرے پیغمبر دا وطیرہ کی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے لوگو 10 سال میں سونے نبی دی نوکری کی تھی 10 سال نوکری کی تھی تے اللہ دے نبی 10 سال نے جے کدی میں نو چڑکیا تک بھی نہیں کدی ہوئے بھی نہیں آکھیا میرے پیغمبر نے تے ساڑھا وطیرہ کیے جڑا ذمہ دار شہری ہوئے گا غیور شہری ہوئے گا وہ دا اپنے خادمہ ملازمہ نال بھی اچھا تعلق ہوئے گا اچھا سلوک ہوئے گا نبی پاک علیہ السلام دا وطیرہ میرے پیغمبر دا وطیرہ اللہ اکبر خادمہ نال بھی چنگا سلوک نبی پاک دا اور اللہ دے نبی دا غریبہ نال بھی بڑا چنگا سلوک سی اللہ اکبر آقا علیہ السلام نے جان دیو مدینے چلان کر چھڑیا سی فرمایا صحابہ جدوں کوئی غریب بندہ فوت ہو جائے نا او دے کار والے او دا قرض نہ دے چھڑن او دا قرض میں محمد ادا کرانگا صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اعلان کیتا ہویا سی غریباں نال ایڈا پیار سی تے ساڈے تے ماشاءاللہ دعوت ولیمہ تے 1000 بندہ اسی بلانے 1000 بندہ تے 3-4 جڑے غریب باہر کھڑے ہوندے نا حاجی صاحب سوٹا لے کھڑے ہوندے انہاں کو خبردار جے تسی اندر آئے تا اسی مہمانہ واسطے کھانا پکایا کوٹھیاں والے آ رہے گڈیاں والے آ رہے پراڈوں والے آ رہے کھا رہے ونجا رہے دایا کر کے جا رہے تو وہ غریب باہر کھڑے ہوئے حاجی صاحب سانوں بھی 2-2 لقمے لبن گے تہاڈے واسطے پکایا ہے اس دسترخوان دا کوئی فائدہ نہیں جتھے غریب تے مسکین نو 2 لقمے نہ لبن میرے پیغمبر نے فرمایا غریباں دا میں قرض ادا کراں ایک عورت غریب عورت مسجد نبی دی صفائی کریا کر دی بیمار ہوگی اللہ دے نبی فرماندے نے صحابہ انہوں کچھ ہو جائے نا میں نوں دسیا جے عورت رات نو فوت ہوگی اللہ دے نبی ستے پیسہ صحابہ نے سوچیا کہ اگر نبی پاک نو اٹھایا تے آپ دا آرام دے اندر خلل پیدا ہو جائے گا صحابہ نے انہوں غسل کفن دیتا انہوں راحتی جنازہ پڑھا کے دفن کر دیتا تے اللہ دے نبی نے ویکھیا آقا فرماندے نے صحابہ او عورت کتے ہیں میں نوں نظر نہیں آئی
تے صحابہ کہنے لگے اللہ دے نبی تسی ستے سی وہ فوت ہو گئی اسی انہوں دفنا چھڑیا فرمایا یار مینوں کیوں نہیں دسیا دلونی علی قبری لے چلو مینوں قبر تے لے چلو اسی تے جنازہ بھی او دا پڑھنے آ جڑا ساڈے دا پڑھن آیا ہوئے اسی تے جانے نہیں افسوس کرن اون دے نال بھی علماء نہ دے چھڈے عام بندے دا تے اسی افسوس بھی نہیں کدی کیتا امیراں دے ہی ہوندے نے امیراں دے کتیاں نوں اسلام ہوندے نے تے غریباں دے باپ نوں غریب دے باپ بیمار نوں پوچھن کوئی نہیں جاندا تے اللہ دے نبی دی قبر تے گئے تے میرے نبی نے صحابہ نوں کھڑا کر کے دوبارہ اس عورت دی نماز جنازہ پڑھی غریباں نال انج دا تعلق سی میرے نبی دا غریباں دے نال اللہ اکبر ذمہ دار شہری غیور شہری میرے پیغمبر توجہ کرے اج غور کرے اج مسلمان بھائیو تے نبی پاک علیہ السلام دا غیر مسلمان دے نال کیسا تعلق سی اللہ دے نبی فرماندے نے غیر مسلم بندہ جڑا مسلمانہ دے قانون دے مطابق زندگی گزار رہا ہے کہ اس بندے نوں کوئی مسلمان نہ حق قتل کر دے وے جنت چ جانا دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا غیر مسلم دے بارے نبی پاک نے فرمایا اور جان دیو نا میں کئی باری سنا ہے یہودیاں دا بچہ نبی پاک کو بہندا سی بیمار ہویا تے اللہ دے نبی انہوں پوچھن گئے سن کا اللہ دے نبی غیر مسلمان دے نال ایسا آپ دا وطیرہ سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ہمسایہ یہودی سی تے آپ جدوں کوئی جانور ذبح کر دے سب تو پہلے گوشت او دے کر کلاندے سن کیوں متاثر ہوئے کہ اللہ دے نبی نے جنہاں دی تربیت کیتی ہے وہ لوگ نفرتاں پھیلان والے نہیں محبتاں پھیلان والے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام دا غیر مسلمان دے نال بھی بڑا اچھا رویہ سی تے آخری بات میرے پیغمبر دا بزرگاں نال بھی بڑا اچھا وطیرہ سی ساڈا کیے اسی تے جاندے پہ بزرگاں نو تنگ کرنے آ جاندے پہ بزرگاں نو گالیاں دینے آ بٹے مارنے آ بزرگاں دے کول نہیں بیندے بزرگاں دی گل نہیں سن دے تے اللہ دے نبی دا وطیرہ کیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کسی معاملے اندر اپنے باپ حضرت ابو قحافہ رضی اللہ تعالیٰ نبی پاک دے کو لے کے آئے تے اللہ دے نبی نے ویکھیا نا تے آقا فرماندے نے ابو بکر تو مینوں دس دیندا بزرگاں نوں ایتھے لے کے آیا ہے مینوں دسدا میں آپ اوتھے آ جاندا میں آپ بزرگاں دی گل آ کے سن لگدا سونے ہو انہاں گل پوچھنی سی تو انہاں گل کرنی سی تے میں نے فرمایا یار بزرگ نے انہاں نوں تکلیف دیتی ہے مینوں دسدا تے میں آپ آ جانا سی اللہ دے نبی بزرگاں دا اتنا ادب کریا کردے سن حیا کریا کردے سن اسی بزرگاں تو بجائے دعاواں لین دے گانا لینے آ بزرگاں دیاں بد دعاواں لینے آ تے نبی پاک نے فرمایا لوگو جڑا چھوٹیاں تے شفقت نہیں کردا تے وڈیاں دا ادب نہیں کردا نبی پاک نے فرمایا وہ ساڈے وچوں ہی نہیں ہے ساڈا اون دے نال تعلق ہی کوئی نہیں لہذا مسلمان بھائیو بزرگاں نال چنگا سلوک کرو ایک آدھا ذمہ دار تے غیور بندہ ہے شہر دا رہن والا جڑا آئے بزرگاں نوں پریشان کرے جڑا بزرگاں نال بدتمیزی نال پیش آئے اللہ دے نبی بزرگاں کول دعاواں لیندے سن اللہ دے نبی بزرگاں دا ادب کریا کردے سن اسی بزرگاں نو تنگ کر کے انہاں دیاں بد دعاواں لینے بھائیو بزرگاں دیاں دعاواں لیا کر اے ماں دے قدم دبایا کر اپنے ابو دے کندھے دبایا کر دعاواں لیا کر اللہ دی قسمیں انہاں دیاں دعاواں نال بندے نو بڑے رنگ لگدے بڑیاں کامیابیاں لبدیاں نہیں انہاں دیاں دعاواں نال میرے نال کل مسئلہ بنیا نا جی گڈی دا ٹائر پھٹیا تے میں اللہ تعالی نے بچایا اللہ نے رحمت فرمائی میں حیران ہو گیا مین روڈ جی ٹی روڈ تے مین روڈ تے انی سپیڈ نال گڈیاں ساڈی گڈی کوئی 100-110 دی سپیڈ سے سی جدوں ٹائر پھٹیا تو اوتھے گڈی گھمی فٹ پاتھ وچ بجی اللہ نے بچایا کلٹی ہون تو بچایا نال کھائی سی ادھر نہیں گری فٹ پاتھ تے لگی اور جی ٹی روڈ دے درمیان وچ کھڑی ہو تے اسی جلدی نال باہر نکل کے تکا تکا لا کے 5-10 منٹ لگے ہون گے کہ کوئی گڈی نہیں آئی پیچھوں تے جوں گڈی اسی سائڈ تے ہویا تے پھر گڈیاں دیاں لینا ہی لگ گیاں تے میں کہا واہ اللہ تو ہی روکی رکھیاں نے پیچھے اینی سپیڈ تے گڈیاں 100 دی سپیڈ تے چاہ رہیاں نے تے ساڈی واری تو اللہ ساریاں روک چھڑیاں
تے تھوڑی دیر بعد جو بھائیوں کو پتہ لگیا نا میڈیا دے ذریعے تے فون میرے شیخ عبد المنان راسخ صاحب نے سعودیہ مکے تو فون کیتا حضرت تھوڑی طبیعت کیسی ہے بچت ہوئی انہیں فون میں کل سارے دن سو نہ سکیا سفر بھی سی گھر نہ آ سکیا تے فون میرے نال ایک دوست مینوں کہنے لگا مولانا موبائل بند کرو انہاں تے تانوں آرام ہی نہیں کرن دینا تے میں کہا نا بھائی انہاں دیاں دعاواں ہی تے سانوں لئی پھردیاں انہاں نوں ساڈے نال کی غرض ہے ساڈی تکلیف آج کل لوگ اپنے آن دا نہیں حال پوچھتے کہ جڑے سانو سوماں دے حساب نال لوکاں آج میں جمعہ پڑھانا آ رہا سی گجراں والے دے ایک دوست دا فون آیا انہوں نے کہا مولانا تہاڈا کی حال ہے تے میں جی میں ٹھیک وہ دیگراں مار کے رون لگ گیا آندا یار تانوں کوئی تکلیف تے نہیں آئی میں یار ساڈا کوئی رشتہ داری نہیں انہاں دے نال ساڈا کوئی انہاں دے نال کوئی بھائی والی نہیں پر لوگاں نوں ساڈی کڈی فکر ہے وہ رون لگ گیا اچھی اچھی شاید نہ کدی نہ کسی غم میں رویا ہوئے ایڈا مضبوط اصحاب دا بندہ ہے میرا دوست ہے پر میں نے فون کر کے رون لگ گیا اچھی اچھی مولانا میں بڑا پریشان ہو گیا یار تہاڈا فون تہاڈا گل نہیں ہو سکی میری مینوں پتہ لگیا میں پتہ نہیں یار کی بنیا مولانا دا تسی ساڈا اثاثہ ہو تسی ساڈا سرمایہ ہو تے میں سوچ رہا سی اسی کڈے نکمے لوگ ہاں تے لوگاں دا ساڈے نال پیار کنا زیادہ مینوں بھائی کہندا جی چھڈو فون سننا میں کہا نا باقی سارے کام چھڑ دینے نے لوگ فون اللہ واسطے کر دینے نے فون سننے نے دسنا ہے میں بالکل ٹھیک ہاں مینوں کچھ نہیں ہوا اللہ نے تواڈیاں دعاواں نال رنگ لایا میں بالکل ٹھیک ہاں اللہ نے خراش بھی نہیں آن دی اللہ اکبر مسلمان بھائیو انہاں بزرگاں دیاں دعاواں انہاں پیاریاں دیاں دعاواں لیا کرو پیاریاں دیاں دعاواں اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے میں ایک بڑی پیاری گل تواڈے واسطے لے کے آیا تانوں سمجھان واسطے شاید تانوں سمجھ آ جائے اللہ اکبر غور کرے آجے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے بڑیاں دعاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے اے ماں پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے بڑیاں دعاواں نے در در تے تو رل جانا سی تیرے جرماں اگے آنا سی او تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے او تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے اے بزرگاں دیاں دعاواں نے اج بن گیا یار خطیب میاں بڑا عالم شیخ الحدیث میاں شاگرداں جو کیتیاں چھاواں نے اے پیچھے ماں پیو دیاں دعاواں نے او پیچھے ماں پیو دیاں دعاواں نے بندے بن گئے تیرے فین بڑے کوٹھی بلگاں اللہ اکبر بندے بن گئے تیرے فین بڑے گل ہار پھلاں دے پین بڑے گل ہار پھلاں دے پین بڑے لوکی تک دے جو تیریاں راواں نے میں نالے سوچی جاندہ سی بھی اسی کھڑے رہے وچ جناب روڑ دے تے گڈی بھی اللہ نے کوئی نہیں آن دیتی تے ساڑی گڈی بھی کلٹی نہیں آن دیتی تے میں سوچ داریا گلہ دینے چاہ رہیاں سن گلہ اللہ اکبر بندے بن کے جو تیرے فین بڑے گل ہار پھلاں دے پین بڑے لوکی تک دے جو تیریاں راواں نے اے پیچھے ماں پیو دیاں دعاواں نے او پیچھے ماں پیو دیاں دعاواں نے رب دتیاں جو تینوں گڈیاں نے کوٹھی بلگاں عمارتاں بڑیاں نے کوٹھی بلگاں عمارتاں بڑیاں نے تیریاں کیتیاں اچیاں
ہواواں نے اے پیچھے ماں پیو دیاں دعاواں نے۔ ساڈی جماعت دے عظیم خطیب مولانا ظہیر احمد ظہیر صاحب نے بڑے سونے جملے لکھے نے۔ اللہ اکبر، اور تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے۔ میرے نبی بزرگاں دا بھی بڑا احترام کرتے سن، دعاواں لیندے سن، بد دعاواں نہیں سی لیندے۔ تسی بھی یہ وطیرہ اختیار کرو، جے ذمہ دار شہری بننا ہے، غیور شہری بننا ہے، معاشرے چ سونی زندگی گزارنی ہے، پھر نبی پاک دا طریقہ اپناؤ۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ۔ اللہ تعالیٰ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔